بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 7 تاریخ ہے، جمعے دا دن ہے، ماشاءاللہ چھیواں روزہ ہے۔ اچھا، تے ویکھو نا، چھیویں روزے آ کے ماشاءاللہ تسی، پہلے میں سبزیاں والی سائیڈ تے گیا کہ سبزیاں والی سائیڈ تے وی بالکل گاہک ہی نہیں ہے۔ اگے فیر ہن فروٹ منڈی آئے آں، فروٹ منڈی پتہ کرنے آں کہ ایہدے کی گاہک دی روٹین ہے۔ گاہک ایہدے وی نہیں ہے، کیوں کہ جیہڑے ایہدے تاں خاص کر سودے ہی بہت مہنگے ہن، فروٹ بڑے مہنگے ہن۔ ایہدے تے چلو گھٹ گاہک معلوم ہوندا ہے، اوہ تاں سمجھ وچ آندا نا کہ ایہدے سودے مہنگے ہن، لیکن جیہڑا سبز منڈی والی گل ہے نا، اوہدے بہت رش گھٹ ہے، بڑا ہی اج رش گھٹ ہے۔ پتہ نہیں کی مسئلہ ہے، کی نہیں مسئلہ۔ ہاں، اگے انشاءاللہ کوشش کرنے آں کہ پتہ کراں گے، ریٹ the وی پتہ کراں گے۔ چھوٹے بھائی، چھوٹے بھائی، ایرانی کی ریٹ ہے؟ یہ 400 روپے کلو۔ ایرانی نہیں، بصرہ ہے۔ بصرہ؟ ہاں جی۔ پہلے ویسے ایندا ریٹ زیادہ نہیں سی؟ زیادہ ہو گیا سی، خود گھٹ کیتا ہے۔ اج جمعہ ہے نا، اج عوام عیاشی کرے، اج کمائی نہیں کرنی۔ اگے 500 سی، 500 نہیں، 500 تے اکے واری تھلے آ گئی ہے۔ کی پئی ہے؟ ایہہ وی 2000 دی دھڑی ہے۔ اللہ۔ ایہہ 1200 دی دھڑی ہے۔ تہاڈے نال کی پیندے نیں؟ ساڈے نال ہیگی۔ ہاں جی۔ ایہہ 2200 ویچنی چاہیدی، پر نہیں، ساڈے شریک بیٹھے نیں۔ ماشاءاللہ جی، اگے بیراں دا وی اسی تہانوں ریٹ the پتہ کر کے دینا۔ لالا، کی ریٹ ہن بیر؟ 550 دی دھڑی۔ تے ایہہ گول؟ ایہہ 500؟ 600۔ ایندا وی ریٹ ودھ گیا۔ ماشاءاللہ جی۔ چھوٹے بھائی، کالا کلو کی ریٹ ہے؟ آپ ادھر انٹرویو تو دیں نا۔ کالا کلو 1500۔ اجے پرانا ریٹ ہی ہے۔ تے ایہہ جیہڑے چٹا سیب، چٹا سیب؟ ایہہ چٹا 1100، 1000۔ اچھا، مینوں ایہہ دس بھئی اج گاہک نوں کی گل ہے، اج گاہک کیوں نہیں نکلا؟ حالانکہ جمعے والے دن تاں بڑا گاہک ہوندا۔ 15 لکھوایا تھا۔ آئے ہو؟ کنے دی دھڑی خربوزے دی؟ ہیں؟ خدا دا خوف کر، 1000 روپے دی۔ ہیں، کنا کو مہنگا کیتا ای؟ ہیں؟ 300؟ پہلے کنے دی لیاندا تے ہن؟ چلو، سیب مل جان گے ہن۔ اے ہی سلطان، او 250 روپے کلو سیب، اگے کر۔ اے ویکھ کوئی بھائی دا لال، اے 250 دا گنجا منجا، ایہو جیہے گنجے منجے آ پچھے تیرے جا رہیا، او گنجا جا رہیا پچھے۔ آ گنجے اور ریوڑیاں ویچن والے، ڈاڈو ادھر دھیان کردا پیا۔ بھائی، 250 روپے کلو سیب، یہ حالے بھی نہ دنیا کھائے تے پھر سلطان کی کرے گا؟ ایویں نہیں کسے نے کہیا۔ کیلا بڑا مہنگا ہے، اتوں بھرا تہاڈا ویہلا ہے۔ 250 روپے کلو سیب، حالے بھی نہ دنیا کھائے۔ ادھر لیاؤ بندیاں نوں پھڑ کے، جے کہندے مہنگائی ہیگی ہے۔ روپے دا شوارما، 280 روپے دا شوارما، 250 روپے کلو سیب ویچنے۔ تے تیسرے نے معدہ خراب، پیسے ہور لوائی جاندے۔ معدہ ہی خراب، مریاں مرغیاں وی وچ تیار۔ صحیح گل ہے۔ حالے وی نہ جے اسلم صاحب، 250 روپے کلو سیب، حالے وی نہ گاہک کھائے، پھر اللہ ہی حافظ ہے۔ اللہ ہی حافظ، واقعی گل صحیح کر رہے، پھر اللہ ہی حافظ۔ سلطان دی آواز ہے، 40 سالہ پرانا سلطان ہے۔ ماشاءاللہ۔ ایسے لوکی 1800 روپے دھڑی ویچدے پئے نیں۔ اے سلطان واحد بندہ ہے، 1500 روپے دھڑی ویچدا پیا، 300 روپے کلو۔ دکاندار جے جو لبرٹی، گلبرگ، ڈیفنس والے، 400، 500 روپے کلو۔ اے سلطان ویچے گا 300 روپے کلو۔ 250 روپے کلو سلطان ویچے گا، 300 روپے کلو، 250 روپے کلو۔ یوٹیوب تے ویکھنا ساڈی گل، یوٹیوب تے آئے گی۔ ماشاءاللہ سنیا جی ریٹ، ریٹ تسی سنیا ہے نا کہ ایس ٹائم کی ہے، کیونکہ دو تن ریٹ چلدے پئے نیں، جس طریقے چٹا ہے، گولڈن ہے، دوسرا کالا کلو ہے، پہاڑی کالا کلو ہے، اوہدا ہور ریٹ ہیگا۔ اسے طریقے جس طریقے دی نسلاں ہن، اس طریقے نال ہی فیر اوہ ریٹ دسدے نیں کہ ایندا ایہہ ریٹ ہے، ایندا ایہہ ریٹ ہے، ایندا ایہہ ریٹ ہے۔ جانو، ایہہ کیہڑا ہے؟ کالا کلو پہاڑی ہے؟ پہاڑی ہے نا؟ تے پہاڑی دا کی ریٹ ہے سوہنے؟ ایہہ بھین ہیگا جے پہلی دھڑی ہے، اتلی تہہ دی، ادھر موڑ ذرا کرنا۔ ایہہ اتلی تہہ نوں کہندے نیں۔ ہاں جی، پہلی دھڑی یعنی اتلی تہہ۔ ایہہ ملائی ہوندی ہے۔ ٹھیک ہے۔ ایہہ 2200 دی دھڑی ہے۔ 2200 دی دھڑی۔ ایہہ روزیاں چ، روزیاں دی برکت واسطے 1800 دھڑی دین دے آ۔ روزہ تے پہلے 2200، 2000، 2200، 1800، 1850 پہلی دھڑی۔ رمضان آفر 1800۔ رمضان آفر 1800۔ ایہہ جیہڑا ہیگا دوسری دھڑی اے۔ ایہہ دوسری دھڑی اے جی۔ وچکار والی تہہ چڈی دی۔ ایہہ 1800 اے، 1700۔ یعنی کہ اوہ 1800 اے، 1700۔ ایہہ 2200 سی، 1800 ریٹ اے، 1800، 1700۔ پیٹی کنے دی؟ فیر ایہدے نال دی پیٹی 5500 دی اے، فائنل 4500 دی۔ ایدھر دیکھو۔ 55 تے 45، فرق تاں بڑا اے۔ پیٹی جی 1500 دھڑی پئے گا۔ مارو ذرا کیمرہ۔ ہاں جی، میں دیکھ رہیا، میرے اوہ سارا ای اوہدے چلیا۔ ایہہ 1500 دھڑی پیٹی چ پئے گا نانو۔ باہر جا کے منڈی دے ریٹ تے ویچدے۔ 300 روپے کلو منڈی دا پئے گا، باہر 400 ویچدے۔ اچھا سر جی، جیہڑا 1800 پیندا اے، بھلا کی ریٹ پیندا اے؟ 350، 360 روپے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، 300، 250، 300۔ دے لوک اے نا، 400 نہیں ویچدے، 600، 700 ویچدے۔ ویسے سر جی، جیہڑا اوہناں پکڑیا ہویا نا سیب، ایہہ تے نہیں نا ایہہ۔ ایہہ باہر قربان کے لوکاں کول پیسہ نہیں، اتھے اگ لگی۔ کنے دھڑی اے؟ 1800۔ 1800 نا، تے 350 روپے پے گیا نا۔ باقی ایہہ ورائٹی ہیگی۔ اوہ 350 بھا جی، خرچہ توں باہر جان دا، اڈے دا کرایہ، اگے لے کے جان دا کرایہ، سارا دن اتھے کھپن دا، تے کتھے 350 پے گیا؟ 450 کلو پینا بندے۔ ایہہ وی کڑک سیب نیں، 260 روپے کلو۔ ایہہ کیہڑا سر؟ ایہہ زیارت دا سیب اے، زیارت دا۔ اچھا، اچھا۔ کڑک سیب ای اے، 260 روپے کلو، 1300 دھڑی۔ 1300 دی دھڑی۔ اوہی نا، جس طریقے مختلف کالا کلو ہو گیا، اس طریقے مختلف ریٹ ہن۔ گفٹ وی ہیگا دو تہہ دا۔ گفٹ دا کی ریٹ؟ 2500 روپے۔ 2500۔ دھڑی دا؟ ڈسکاؤنٹ نہیں، ڈیڑھ دھڑی ہوندا اے۔ اچھا۔ 2550، 2800 ریٹ اے، 2500 روپے فائنل۔ اوکے سر، بڑی مہربانی، سانوں پوری طرح تفصیل دتی اس چیز دی۔ اج ساڈی کوشش اے کہ رلیاں ملے، جیہڑے رلے ملے سودے ہن نا، اوہناں the sir rate the پتہ کیتا۔ لالا، السلام علیکم۔ وعلیکم۔ ہور سر، کی حال؟ ہور سر، ٹھیک ٹھاک اے۔ اچھا سر جی، خربوزے کنے دی دھڑی؟ ایہہ 800 روپے دھڑی اے۔ ایہہ ویکھو جی، ایہہ 800 روپے دھڑی اے۔ اچھا جی، تے جیہڑا ایہہ والا اے؟ ایہہ 1200 روپے دھڑی۔ ایہہ 1200 روپے دھڑی۔ یعنی 240 روپے کلو ایتھے پے گیا۔ کی فرق اے دوواں چ؟ اوہ 800 روپے دھڑی۔ مٹھا کھٹا؟ اچھا سر جی، جیہڑا انار بیج توں بغیر، اوہدا ریٹ؟ ایہہ والا 5000 روپے دھڑی۔ 5000 روپے دھڑی جی۔ ایہہ بیج والا انار جیہڑا بیج توں بغیر ہوندا۔ تے سر جیہڑا دوسرا اے والا؟ ایہہ قندھاری یونانی اے۔ اچھا، ایہدا کی ریٹ اے سر؟ ایہہ لوہے توں سادی۔ 3000 روپے دھڑی۔ 3000 روپے دھڑی۔ جیہڑا بیج توں بغیر اے، اوہ 5000 نوں دھڑی۔ یعنی کہ اوہ 1000 روپے سدھا پیندا ایتھے کلو۔ سدھا 1000 روپے، ایہہ 600 روپے پیندا۔ اوہناں کول۔ السلام علیکم سر، ایہہ کالے کلو دا کی ریٹ اے؟ 1400 روپے دھڑی۔ چلو شکر اے، کدھرے آ کے 1400 سنی جی، نہیں تاں 1500، 1600 توں تاں گھٹدا ای نہیں۔ ہیں؟ سیب ایس ٹائم جیہڑا خربوزہ اے نا، خربوزہ وی ذرا عروج تے اے۔ کیوں جی، ایویں گل اے؟ خربوزہ وی جیہڑا نا عروج تے اے۔ 800، 900، 1000، 800، 900، 1000 جیہڑا نا ایس ٹائم خربوزے دی جیہڑی نا دھڑی ہیگی۔ لیکن جیہڑی اگے پیٹی وکدی سی نا، ہاں؟ دھڑی 900 دی، پیٹی 2000 دی۔ آ شہزادہ لگا۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ کہندے جی جمعہ اے جیہڑا اے نا، مہنگا ہو گیا۔ بابا، چٹا سیب؟ چٹا سیب 900 دی فائنل دھڑی، 700 دی فائنل دھڑی۔ ایہہ گولڈن اے، کالا کلو؟ 1200 دی فائنل دھڑی، 5 کلو۔ گولڈن کہ کالا کلو؟ کالا کلو، 1200 دے 5 کلو۔ اچھا، میں اج توں پہلے پتہ ای یاد اے کنے دن آیا سی تے توں مینوں 1500 دسیا سی۔ ہیں؟ جنا جائز نہیں کردے، مناسب۔ سونے the rate پہ۔ بس بحث نہیں کرنی کسے نال اپنے۔ کرو جی، بابے نال سودا کرو، ماشاءاللہ۔ ہو گیا کہ یار ایہہ نا ویچ دئیے۔ 550۔ تے فیر ایہدے وچ تاں وی تن چار کیٹاگریاں ہوندیاں نا۔ ہاں جی۔ اصل رولا ایہہ۔ ہاں جی، ہاں جی، بالکل، بالکل۔ تسی کدھرے وی چلے جاؤ نا، کوئی وی چیز لے رہے نیں نا، اوہدے وچ کوئی نہ کوئی تن چار کیٹاگریاں اوہناں بنا کے رکھے۔ ویکھو دانیاں طرح، پھلاں وانگوں ہے۔ مال وی کڈا سوہنا ہیگا۔ مال سوہنا ہے نا، اوہدی وجہ۔ سمجھ آندی کہ باقی۔ ایہہ کیہڑی چھوٹے، ایہہ کیہڑی ہے؟ ایہہ رباعی چاکلیٹ ہیگی۔ رباعی چاکلیٹ دا کی ریٹ ہے؟ ایہدا بھائی 900 روپے کلو۔ 900 روپے کلو جی رباعی چاکلیٹ دا۔ ایہہ وی رباعی پئی۔ کنی کنی وڈے؟ تے فیر ایہہ ڈاؤن تاں ہوندا ہے کہ گاہک یا تاں نہ ہووے تے یا فیر سودے زیادہ ہون، یا گاہک نہ ہووے یا سودے زیادہ ہون، فیر تاں جیہڑا نا ایہہ ڈاؤن ہوندا ہے یا مثال تیز ہوندا ہے، دوویں کم ہی ایہہ چلدے نیں۔ تے حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال ہے؟ ہن ہاں جی، ہاں، فرق تاں ہوندا ہے نا، چیز وچ تاں فرق ہوندا ہے نا۔ جی، جی۔ اچھا، اچھا۔ پرچی والے نوں وی چھڈو ادھر، 20 روپے ڈیلی دے لے کے جاندے نیں ساڈے کولوں۔ مہربانی حاجی۔ کی ریٹ ہے؟ 1200 روپے ہے یہ گولڈن۔ اس کا جو ہے وہ 900 روپے ہے۔ حاجی صاحب، ایہہ گولڈن میں اج توں پہلے 7-8 دن پچھیا سی، روزیاں توں پہلے 1500 دے کہندے سی تے 1200 آ گیا۔ لالا، چاکلیٹ دا کی ریٹ ہے؟ ایہہ ہیگی کھویا کھجور۔ اچھا، کھویا۔ ایہہ ہیگی 700 روپے کلو۔ 700 روپے۔ ایہہ چاکلیٹ ہے۔ اور چاکلیٹ؟ ایہہ 850 روپے کلو۔ ماشاءاللہ جی، ویکھو جیہڑا گولڈن ہے نا، گولڈن 1200 دی دھڑی، جیہڑا کالا کلو اوہ 1500 دی، 1400 دی دھڑی، اوہ مثال لگی پھبی دے رہے نیں۔ جیہڑا چٹا سیب ہیگا، جیہڑا مثال اوہدے واسطے ہوندا ہے، فروٹ چاٹ واسطے ہوندا ہے یا جوس واسطے ہوندا ہے، اوہ 1000 روپے دھڑی وی دے رہے نیں، 900 وی دے رہے نیں، اوہ وی مختلف ریٹاں چ دے رہے نیں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اگے فیر ہور وی سودے ہوندے جنہاں دے پچھنا ہوندا ہے کہ ماشاءاللہ جی، کوشش اسی کری دی ہے کہ آئٹماں دا وی تھوڑا بہتا جیہڑا ہے نا، اسی ریٹ the پتہ کردے جائیے، ٹھیک ہے نا۔ اگے تاں فیر انشاءاللہ پھل والی سائیڈ تے آئے ہاں تے اج پچھ لینے آں ماشاءاللہ۔ السلام علیکم سر، کی حال؟ ساڈا ویر کتھے چلا گیا؟ سر جی، کی ریٹ ہے؟ ریٹ پرانے ہی سرکار، 1500۔ 1500؟ او شہزادہ لگا، یقین کر۔ اوہنے پہلے ہی کہیا۔ ہاں جی۔ اوہنے کہیا ایتھے ہی ریٹ رکھاں۔ روزیاں توں پہلے وی اوہنے کہیا ریٹ ایتھے ہی رکھاں، ریٹ نہیں بتاواں۔ ریٹ نہیں بتایا۔ دیکھ لو۔ ویکھ لو جی، ایہہ ساڈے ویر نے کہیا سی، میں روزیاں توں پہلے پنج واری آیا سی اوہناں کول، اوہناں پنج واری ایہو ہی کہیا سی کہ ریٹ میں ایہو ہی رکھاں گا روزیاں چ، تے اج وی اوہ ایہو ہی ریٹ ویچدا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر جی، جیہڑا بیج توں بغیر بڑا مہنگا ہیگا۔ ہاں جی۔ انار اوہ تاں 1000 روپے دھڑی پے رہیا۔ 1000 روپے کلو، سوری سر، سوری سر۔ 1300-1400 روپے کلو دے رہے نیں گے۔ 8000 روپے the crate ہے تے 6 کلو انار ہے۔ تے فیر جیہڑا باہر بندہ لجا کے ویچے گا، اوہ کنے دا ویچے گا؟ 1500۔ سر، خربوزہ وی بڑا مہنگا ہے۔ خربوزہ وی اج 200-300 روپے نگ کل نالوں مہنگا ہے۔ بالکل، اوہ سچا ہی کہہ رہیا سی۔ ہاں، 200-300 روپے نگ کل نالوں مہنگا اج۔ کل 700 دی دھڑی سی، اج 800 روپے دی۔ اج 800 روپے دی دھڑی۔ 100 نال ہی ودھا چ۔ ودھ گئے۔ کئیے خربوزے نوں ہتھ لا لئیے، اودے نہیں ہتھ لا جاندا۔ ہاں جی۔ انار نوں ہتھ لا لئیے، اوہدے ویسے نہیں۔ کھجور ہے، اوہ وی 500 نوں ہے۔ 500، گھٹ توں گھٹ وی 500 روپے کلو۔ کلو ہے۔ نہیں تے 700، 800، 1000 روپے کلو تیکر وی گئی۔ تے بس مڑ غریب بندہ کہندا یار، اس نال نمک نال روزہ چھڈ لئیے تے اللہ دے سپرد ہے۔ لالا، اج ویہلی ویہلی منڈی معلوم ہو رہی، ویہلی ویہلی۔ حالات ہی نہیں ہے، لوکاں کول پیسے ہی نہیں ہے۔ جیہدے کول جانے آں، کوئی گاہک نہیں، کوئی کچھ نہیں۔ آ گئی ہے۔